حدیبیہ کے یا رسول اللہ وقت مازیگر دمانزر او بنشتا نشتا آقا کریم ورطوئی لگے شانتشتا او صرف دسکلو بنی سکی دی یا رسول اللہ دے لوٹا کی دی آقا وی دا لوٹا دے خواروڑا آقا کریم لوٹا کے خوادا او بڑا بطے پکی کے خواہ تا آقا دا بطنا پروردگار دو بو چینا جاری کا شپک سوا صحابو او بس سنبالن کے او بس دورن کے او بو باندے وصلمو کو او بو باندے شپک سوا چاردامو کو پروردگار ہو دا تمامن کے زمین آقا دا بطا بدے اسیدہ سنی ملے وا ربت رو بچاری کرے دے تمرا لوکا کے دیوانے کے خواہ آقا وی لکھ شانتے عمل تخکار کا باقی او بچاری کل دا مولا کار دے لیکن او بطروں دا داستان بستے ارے نچنے چارے کول یا دا پروردگار کمال دے زمان پلی خبر کوئی نہیں کسی کسا ہوئے دا کسی تاسو ہوئی دلی دی پدی کسا کے مین پوائنٹ پر آزا چیزا صدا پارا پدی کسی نے استدلال کو گورا لکھ شانتے ہو بو آقا وی داستان بستے او بلے کے تروڑا گوتا پکی کی دا چینا باتی پروردگار جاری